لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون۔ برادران اسلام، واجب الاحترام میری ماں اور بہنوں، تمام تعریفاں اللہ وحدہ لا شریک لہ دے واسطے نے، اور لکھاں تے کروڑا درود و سلام ہو اس ہستی اقدس مقدس دے اوپر جس کا نام اسم گرامی محمد اکرم صلی اللہ علیہ وسلم ہے۔ پیارے پیغمبر دا پیارا نامہ جے محمد، بلند آواز دینال درود و سلام دے پھل نشاور کرنا میرا مسلک اہل حدیث ہے، اور اندہ یہی ترہ امتیاز پیغمبر دا نام آئے کی کہنا محمد صلی اللہ علیہ السلام۔ اللہ دا قرآن سن کے سبحان اللہ دی آواز بلند کر دینا۔ آج میں تو ہاڑے سامنے حاضر ہویا اپنی آبائی مسجد دے اندر، اور آج دا جمعہ جس دی صدارت دے اندر ہو رہا حاجی فیض اللہ صاحب، اللہ پاک انہ دی عمر دے اندر برکت عطا فرمائے۔ آج دے جمعے دے جڑے مہمان خصوصی نے، یہ میرا مرید ہے چودھری محمد نعیم پٹی، اللہ پاک اس جوان دی عمر دے اندر بھی برکت عطا فرمائے۔ اور بھی جڑے دوست احباب آئے، یہ بھی میرے واسطے خصوصی مہمان ہے۔ زیادہ تمہید دا وقت نہیں لگا، مضمون میرا طویل ہے، اس واسطے میں اپنے مضمون دا آغاز کرن لگا ہے۔ اللہ دے قرآن تو آغاز کیتا ہے لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات۔ ہوش دے نال بیٹھنا اور پیار تے محبت دے نال بیٹھ کے اللہ دے نبی دے نواسے دا ذکر سننا ہے۔ آج دا پروگرام پوری دنیا دے اوپر ہی دکھایا جا رہا ہے، گھر دے اندر بیٹھا ہے، بازار دے اندر بیٹھا ہے، مسجد دے اندر بیٹھا ہے، تو اللہ دے فضل و کرم دے نال کوئی اے نہ کہے کہ نواسے حسین دا ذکر اہل حدیث نہیں کر دے۔ آپ واقعی کربلا دا میں آغاز کرن لگا، نہ میں پہلی محرم دا ذکر کرانگا، نہ میں دوسری محرم دا، نہ تیسری دا، نہ چوتھی تے پنجویں تے چھویں تے ستویں دا نہیں، میں اپنے مضمون دا آغاز ہی جتھو کرنا ہے۔ نو جڑا محرم الحرام ہے، کیونکہ اگر میں حسین دا واقعہ پیش کرا، مینو 6 مہینے چاہی دینے کربلا دا واقعہ پیش کرن دے واسطے، جنک مینو اللہ نے تھوڑا جا علم دیتا ہے، اپنے علم دے مطابق میں 6 مہینے دی اندر واقعہ کربلا مکمل کرانگا۔ لیکن آج جمعہ ہے، 1 گھنٹے دا ٹائم ہے، تو اللہ رب العالمین کو میں دعا کرنا ہے اللہ مینو اینا کے علم تے میرا سینہ تے دماغ بھول دے، میں 1 گھنٹے دے اندر اپنے کربلا دے واقعہ نو جڑا مکمل کر لے۔ آج چل جتو چلے نے حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ، پہلے میں سب تو پہلے ثابت کر دیا، اے میں ثبوت دے دیا حسین ابن علی کون ہے۔ اے جنہاں نو لوگ 5 تن آکھ دے، 5 تن دی اندر حسین بھی شامل ہے، 5 تن دا تعارف میں کروان لگا ہے۔ اے جڑی ترمذی شریف دا حوالہ ہے، جلد 5 ہے، صفحہ 641 ہے، اے باب المناقب ہے، جامع ترمذی ہے۔ تے اللہ رب العالمین دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ سب کو صلی اللہ علیہ وسلم دی حدیث سناواتے آغاز کر لائے۔ 5 تن دا تعارف میں توہانو کران لگا ہے۔ فرمایا کہ قال النبی صلی اللہ علیہ وسلم قال من حبنی قال من، فرمان رسول ہے 5 تن پاک دے بارے دی اندر فرمایا کہ قال من حبنی وحب حازانی واباہما وامہما، راوی بیان کردہ ہے ترمذی دی اندر اندہ قال من حبنی، حضور فرما دینے او میں نبی
قال حبانی میرے نال جنوں محبت نا نبی کہہ رہا ہے قال من حبانی کیڑے بندے نو میرے نال پیار تے محبت نا اللہ دے رسول اللہ اے تا تو اپنے واسطے فرمان جاری کیتا فرمایا اگلا جملہ کی وحب حازانی اے میرے دو شہزادے نے دو جنت دے پھول نے اے محمد عربی دے دو پھول نے حسن و حسین وحب حازانی جن نے میرے دو شہزادیاں نال پیار تے محبت کیتا ہے تیسرے مقام دے اوپر کی آمدے نے وَعَبَاهُمَا انہا شہزادیاں دا عبا جڑا علی المرتضی جنہوں مولا علی آگ دینے شیر خدا آگ دینے اور راجہ جنگ دے غیور مسلمانہ سندہ جا وَعَبَاهُمَا انہا شہزادیاں دا بابا علی جڑائنا جنہیں انہا نال محبت گیتے ہیں اللہ اے چار بندیاں دا نام ہے تیرے نبی بیان کر دے بہنے تے پیغمبر اگے پنجویں جملہ کی بول دیاں دے وَأُمَّهُمَا وَأُمَّهُمَا او میرے شہزادیاں دی اممہ جڑی ہے نا ایک خاتون جنت سیدہ فاطمہ نے اے پنجتن پاک پورے ہو گئے نے میں تینوں اپنے مضمون دا آغاز کرن لگائیں نا اے مدینہ منورہ تو چلاتے صدائی کربلا دی اندر بائی پاس کردہ ہویا جاوا گا اس واسطے سفر لمبا ہے میں جلدی جلدی اس مقام تے کربلا چے پہنچنا ہے لیکن میرے بائی پاس جڑا رستہ اختیار کرنا پہے گا جس ویلے حسین ابن علی رضی اللہ تعالی عنہ مدینہ منورہ دی اندر تیاری کر لے اپنا ساد و سامان تیار کر لیا اور اپنے گھر دے اندروں نکلے نے کہ آندے نے میرا دل کر دے میں اپنے نانے دے روزے تے حاضری دے دیا اس واسطے تاکہ پتہ نہیں زندگی دا دوبارہ میں واپس آنا کہ نہیں آنا جس ویلے شہزادہ باہر نکلیا حسین ابن علی باہر نکلے لے کہ سیدہ زینب کون نا وہ امام حسین دی ہمشیرائنا امام حسین دی پین جڑی سیدہ زینب اے پیچھے دوڑ پئیاں نے آندیاں ویرا کدھر چلے آئے آنکھ لگے میں نانے دے روزے تے میں حاضری دین واسطے چلے آئینا آج میں کربلا دے سفر تے جانا ہے تے سیدہ جڑیاں زینب دیاں کھاں دے اندر وانسو آگئے آنکھ لگے ویرا میں بھی تیرے نال جانا ہے ساڑھی اممہ نے میری ڈیوٹی لگائی دے کہ حسین دا ساتھ نہیں جے چھوڑنا قسمت والے نے جن جڑے پراواں دے نال پہنا چل دیاں پہنا دے نال جڑے ویر چل دے نے قسمت والے نے اللہ جڑے برا بچھڑے ہوئے اللہ بہنا بچھڑیاں ہوئیاں ملا دے کہ سیدہ زینب فرماندیاں نے آندیاں نے ویران میں بھی تیرے نال جانا ہے اے بہن پائی چلے نے نانے دے روضے رسول دے اوپر کیڑا روضہ رسول ہے جن دے بارے دے اندر نبی فرماندے نے آندے نے بین بیتے و منبر روضۃ من ریاض الجنہ اس روضے تے جا کے سیدہ زینب حاضری دندیاں نے جا کے آمدیاں نے آنا جان اپنے نواسے حسین دا میرے ویر حسین دا آخر اسلام قبول کر لنا ہو سکتا مدینے دی اندر واپسی نہ ہوئے سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں میرے ویرو حضرت امام حسین اپنی بہن دے سینے نال لگے نے آندیو بہن روندی کیوں اینا جنہ پہنا دے ویر موجود ہونا او کیڑیاں پہنا روندیاں کرلام دیاں نے میرے ویرو اپنیاں بہنا دے سیر دے اوپر ہاتھ رکھیا کرونا میریاں وڈیاں پہنا اپنے چھوٹے ویران دے سیر دے اوپر ہاتھ پھیریا کرونا ایتا زندگی دا ملائنا
روضے رسول تو آدری دے کے سارا سازو سامان لے لیا چل پینے مدینے تو قافلہ حسین دی ایک بیٹی سیدہ سغرائنا امام حسین کی فرمان دینے آندھنے ہو میری بیٹی سغرائن تو بیمارے نہ بعد راوی آکھ دے اے بیماری دی وجہ دے نال چھوڑ کے آئے میں جنیاں بھی تاریخہ پڑھیاں اور تاریخ علیحدہ علیحدہ ہے میں تاریخی واقعی کربلا بیان کردہ پیا جڑی تاریخ نو میں بیان کرن لگا ان دے اندر آگتے کہ سغرا شادی شدہ ہے تے اندہ خامد بھی بیمار ہے تے حسین ابن علی آمدنے اس سغرا تو اپنے خامد تے مارداری کرنی ہے تو بیمار نہ سیدہ سغرا دیاں کھاندے اندر وانسو آگئے تے اپنے ویر علی اکبر نو آندیاں نے اے حسین دی بیٹی سغرا اپنے ویر علی اکبر نو بلان دیاں نے آدیاں ویرہ بابے نو کہہ دے میں بھی نال جانا ہے سارے گھر والے جا رہے نے میں کلے تیرے پین سغرا گھر دے اندر ترسانگی روانگی نا تے علی اکبر کی آندے نے او میرے زے سغرا ذرا ٹھہر جانا ان بابے دا حکم ہویا میں تینوں چھوڑ کے جاواں گا پھر میں تینوں کربلا دے اندروں آواں گا جلدی جلدی واپس آ کے اپنی بہن نو لے جاؤں گا اے سیدہ سغرا گھر دے اندر کھڑیاں نے حسین دا قافلہ روانہ ہو گیا مکے دی طرفے چل پیا کربلا نو نکل پیا نا جس ویلے سغرا جڑیاں نے سلام اللہ علیہ دروازے دے اندر کھڑیاں ہو گیا اپنے بابے دے راہ بیک دیاں نے اپنے ویر علی اکبر نو ویک دیاں اپنے ویر علی اصغر نو ویک دیاں نے اپنی بہن چھوٹی سکینہ نو اپنی بہن فاطمہ تو زہرہ نو ویک دیاں نے میں قربان جاواں قافلہ پہنچیا مکے تے اگے کوبے دے اندر اب ایکلا کربلا دا میدان آ گیا یہ گل اپنی اس مقام تے چلنا ایک کربلا دے اندر کیوں آئی نا حسین ابن علی نے خیمہ لگا دیتا آکھیا دائیں بائیں تو پوچھیا آکھ لگے مینوں دسو حسین ابن علی آکھ دے کیڑی جگہ ہے کیڑا مقام ہے ایک کون سا علاقہ ہے تے لوگاں نے آکے انو کربو بلاک دینے کربو بلاک دینے حسین فرمان دینے اپنے خیمے نصب کر دیو نا خیمے لگا دیو خیمے دے اندر رہائش پذیر ہو گئے 9 محرم الحرام ہو گئی پہلے بھی چھوڑ دیو 9 تے چلا گیا میں تے جدو 9 محرم الحرام دی شام ہو گئے حسین ابن علی دی آگ لگ گئی ہے خواب دے اندر کی آیا تلنا دنہ دا پیاسا حسین ابن علی ہے 7 نو بھی پانی بند دینا 8 نو بھی پانی بند آج 9 نو بھی پانی بند رات جڑی شام نو خواب دے اندر نانا محمد آگے نے دیو میرے نواز حسین تلنا دیاڑیاں دا پیاسا ہے تو آ جائے میں تیرے نال صبح کل شام نو افطاری کرانگے حوضے کوثر دے نال اے حسین ابن علی دیا کو کلین ادھرو باغی جڑے آئے نے اے یزید فوج نے للکارا ماریا حسین ابن علی خیمے دے اندر نے تے سیدہ زینب جڑیاں نے سیدہ زینب سلام اللہ علیہ فرمان دیاں نے آندیاں ویران باہر آواز آ رہیاں نے باہر گوڑیاں دیاں آوازاں باہر لوگ نس دے پج دیاں آواز آ رہیاں نے پتہ کرو کتے دشمن دنی آگئے سیدہ زینب دے کہیں دے اوپر حسین نے ویکیا اترو ابن زیاد دی فوج دوڑ دی بھائی نیدیاں دے نال لیسے تیران دے نال مسلح کے آئے نے آواز دن دینے آؤ نا امام حسین نے فرمایا مینو نفل پڑھ لین دیو آج دی رات مینو عبادت کر لین دیو
آج دی رات میں نو عبادت کر لیں دیو صبح انشاءاللہ مقابلہ ہوئے گا رات ساری عبادت کر دے رہا ہے گل میری لمبی ہندی جاری ٹائم نو مد نظر رکھ دے ہویا 10 محرم دا آغاز ہو گیا کہ صبح نماز فجر ادا کیتے ہیں نا جس ویلے جنگ دا مقام آ گیا ہے ادھروں للکار دے پہنے ابن زیاد دے بائی او حسین نکلو میدان دے اندر اپنے خیمیاں دے اندر ہی چھپے ہوئے جے میں قربان جاوا حسین ابن علی نکلن لگے کہ حسین دا بیٹا علی اکبر سامنے آ گیا آکھن لگا بابا حسین میں تو آڈا پتر جاواں گا نا تو آڈا لگتے جگر ہے اے پہلے بیٹا قربانی پیش کرے گا اس تو بعد تسی جانا کہ علی اکبر نکلے نے جس ویلے اپنی زرا لے کے نکلے نے سواری تے سواروں لگے نا امام حسین دیئے کو چھوٹی دیئے جن دا نام سکینہ نا او ویرو کڈی قسمت والے وین نے بہنا پچھے دوڑ کے ویران دے جاندیاں نے مصیبت آ جائے بہن دوڑ دی میرے ویر نو کچھ ہو نہ جائے میں قربان جاوا جدو علی اکبر تیاری کہتے علی اکبر ہے کون حسین دا وڈا پتر ہے کہ علی اکبر میدان دے اندر نکلن لگے نا کہ سیدہ سکینہ نے اے علی اکبر دی بین جڑی ہے اے 5 سال تے 6 سال دی عمر ہے نا اے اپنے دوڑ کے ویر دے سامنے کڑی ہو گئے ہم دی ویران تو میدان دے اندر جائیں گا اے تیرے چھوٹی پہن دا کی بنے گا نا اپنی پہنوں آخری پیار کر لے اے چھوٹی جی بہن میدان دے اندر آئے اپنے ویر دا رستہ روک لے نا باواں دے اندر باواں ڈالیاں آندھی ویر اکبر اللہ دے حوالے مینوں آخری پیار کر لینا علی اکبر نے سیدہ سکینہ نو پیار تے محبت کی تائنا سینے نہ لائیاں دے چھوٹی پین اللہ دے حوالے قیامت والے دن ملاقات ہوئے گی نا ایک پین سینے نہ لسینہ لاگی آمدی ہے ویران اپنی پین جڑیاں پینا جڑیاں ویران تو بغیر نے کہ میں گزارا کر دیا نے تے علی اصغر جڑائنا اے بھی چھوٹا جا ویر اندے نال بھی پیار کر تو آڈا چھوٹا ویرنا علی اکبر نے اپنی بہنوں گود اندر لے لیا آکھیا بہنے رب سلامت رکھے تینوں نانے دا دین زندہ کرنے واسطے آیا اقتدار دی سانو ضرورت نہیں حکومت دی ضرورت نہیں اللہ نے شہزادے جنت دے بنائے نے جس ویلے میدان دے اندر نکلیا کئیاں غافراتے جڑے نے کئیاں یزیدی فوج تے اوپر حملہ آور ہوئے نے کئی ابن زیاد دے سپائیاں نو قتل کیتا ہے انہوں نے کیرا پالیا ابن زیاد دی فوج نے کیرا پالیا اور علی اکبر دے اوپر تیر تے نیزے مار دے پہنے انہیں نیزے مارے نے کہ علی اکبر اپنی سواری تو تھلے آگے گریا زمین دے اوپر گریا اینا آدھے کی یا بتاؤ یا بتاؤ ادرکنی اے میرے ابا حسین میری خبر لونا میں تک تو ڈگ پیا زمین دے اوپر حسین ابن علی دوڑے نے آکیا پتر اللہ دے حوالے اللہ دی سپورٹ کرنا ہی نا علی اکبر بھی انا للہ و انا الیہ راجعون ہو گیا علی اکبر تو بعد سارے نکل دے گئے نے سارے شہید ہو رہے نے آخری جڑا پھول رہ گیا ہے کربلا دے اندر سیدنا علی اصغر رہ گیا ہے نا ایک کربلا حسین سندہ پہ آئے کربلا دا واقعہ سننا ہے میرے کولو آپھر تینوں میں اپنا کھل کے بیان کرن لگا ہے علی اصغر جڑائی نا اے پیاسا تے بکھا تنہ دنہ دا کوئی ماپے جڑے برداشت نہیں کر دے ساڑھا پتر تے لگتے جگر جڑائی نا پکا تے پیاسا روینا تے ہم دنوں آواز
آئے جڑی شہر بنا کون شہر بنا جڑی حسین دی بیوی نا آخ لگے میرے آقا تے حسین اس شہزادے دے واسطے پانی دا کچھ بندو بس کرنا اے بچہ پیاسا ہی مر رہا ہے حسین ابن علی آگ دینے آدھنے وہ شہر بانو میں پانی نہیں منگنا اپنی زبان جڑی ہے نا اندے منہ دے اندر ڈال دیتی ہے نا اے بچہ پیاس اپنی بجھا رہے ہیں حسین ابن علی باہر نکلے نے آدھنے وہ یزیدیو اے میرا لفتے جگرے اے میرا نور نظری نا اے 6 مہینے دا بچہ ہے نا اے بھی رہ گیا سی کربلا دے اندر اے بھی اپنے نانے دادے دے دین واسطے نکلے آئے اور نہ اے بھی شہید دون واسطے نکلے امام حسین دی گود دے اندر ابن زیاد دے سپائیاں نے ایسنا تیر ماریا نیزہ ماریا 6 مہینے دا بچہ علی اصغر دی حلق دے اوپر لگ گیا ہے حلق تانی لنگ کے حسین دے بازو دے اوپر لگ گیا ہے تے حسین کی آمنے او ابن زیاد کل قیامت والے دیں میرے نانے دے دربار دے اندر کی جواب دیں گا آج میرے علی اصغر 6 مہینے نو انہوں بے تو نیزہ مارے نا حسین بھی زخمی ہو گئے نے جس ویلے نیزہ نکالیا تے انا للہ و انا الیہ راجعون ہو گیا اے جڑا 6 مہینے دا علی اصغر اے بھی اللہ نو پیارا ہو گیا نا اے محرم قربانیاں دا مہینہ صبر دا مہینہ نا اہل بیت دا نام و نشان مٹان والے ہو تو ہاڑے نام و نشان مٹ جان گے نا لیکن حسینیت زندہ بادی چلے گا قیامت تک لوگ نام لیں گے نا یہ آخری شہزادہ رہ گیا ہے نا کون شہزادہ ہے نا جن دے بارے دے اندر نبی نے جملہ بولے آئے فرمایا الحسین منی وانا من الحسین حسین میرے بچوں میں حسین دے بچوں آنا نبی دا دوسرا فرمانے فرمایا کہ سیدہ الشباب اہل الجنت الحسن والحسین ایک جنت شہزادہ باہر نکلے آئینا حسین ابن علی نے سینہ تان لے آئے خیمے دی اندر اپنی بیوی نو بلایا آکن لگے وہ میری شہر بانو میری زندگی دی ساتھ نے اے بندہ کتے پردیس دے اندر جائے نا اے بندہ اپنی بیوی تو جدا ہوئے نا پھر اپنی بیوی نو نصیحت وصیت کر دائے نا سیدنا حسین ابن علی اے جڑے نے علیہ السلام اے آمدن میری شہر بانو پریشان نہ ہوئی نا میں ہون چلے کربو بلاد میدان دے اندر شہر بانو دیا اکھان دے اندر ہنجو آگے بانو دیا کاندے اندر ہنجوان دا سیلاب آگے آئینا آکے کی آندیاں دیا حسین میرے سر دے تاج اللہ تینو سلامت رکھنا جس عورت دا خامت دنیا تو چلا جائے حسین ہوندہ کی حال ہوندہ ہے نا اس واسطے میں روندی کر لاندی ہے نا حسین میں کلی کے میں روانگے حسین ابن علی نے تسلی تے صبر دی تلقین کیتی ہے نا جس ویلے تیاری کر لائے حسین نے عبا پہن لائے علی دی تلوار ہاتھ دے اندر اپنے نانے دا امامہ پہن لے آئے نا سارے تیاری ہو گئی ہے سواری بھی خیمے دے اوپر آ گئی نا سواری تے سوار ہون لگے نے تے حسین دی چھوٹی لگتے جگر جنوں سیدہ سکینہ آگ دینے عربی دے اندر آدھے سکینہ اور پنجابی اردو دے اندر آگ دے سکینہ عربی دے اندر آدھے نے سکینہ حسین فرمان دینے او میرے دے تو اللہ تیرے سپورد اللہ دے حوالے اے سیدہ سکینہ رو پیانے آدھیاں نے بابا کدھر چلے ہونا
آکھن لگے میں کربلا دے میدان دے اندر آندے ہو میری لگتے جگر میرے نور نظر آج 10 محرم ہو گئی ہیں آج اسی شام دے روز افطار اپنے نانے کول کرنے نے محمد کول ہے اے سیدہ سکینہ جڑیاں 6 سال دیاں اے اپنے بابے دے پیروں دے اندر پہ گئی ہے آدھی ابا جان ہے میں تو آنو پتا ہے میں انہی دیر سوندی نہیں میں نو نیند نہیں آندے جنہی دیر تسی میں نو سورہ ملک نہیں سنا دن دے تو ہاڑے تو بعد میں نو کون سنائے گا نا تے سکینہ کی آندیاں بابا میں تو ہاڑے سینے دے اوپر سر رکھ کے لیٹن والی ہیں اے دیدہ کی بنے گا نا تے سیدہ سکینہ رو پہیاں نے اپنے بابے والوے کے حسین دیاں کاندے اندروں آنسو آئے فرمایا ہوتی ہے روئین تے سیدہ سکینہ دا سوال ہے آندھی ابا جان میں تو ہاڑے کولو ایک سوال کرا فرمایا میرے تے مانگ کی مانگنی ہے میں مسافر دنیا تو جان والا ہے سیدہ سکینہ نے ہاتھ بن دیتے نے آندھیاں نے بابا مینو ایک سوال دا جواب دے دیا جنا حسین فرمان دینے او بیٹے سوال دا جواب دیاں گا حکم تا کرنا تے آکن لگی ہے نا ابا جان یتیم کنو کہندے نے ہوئے میری سکینہ نے کیڑا سوال کر دیتا ہی راجہ جنگ والیا سکینہ دی ابا جان میرا ایک سوال ہے نا اس سکینہ کہندی ہے نا ابا جان یتیم کنو کہندے نے انی گل ہوئی ہے نا سیدنا حسین ابن علی دیاں اکھاں دے اندروں آنسو آگے نے فرمایا میرے سکینہ یتیم انہوں کہندے نے جندہ بابا دنیا تو چلا جائے جندہ بابا دنیا تو رخصت ہو جائے انہوں یتیم کہندے نے تے سیدہ سکینہ دیاں بابا جان میں پھر یتیم ہو گئیاں میں پھر یتیم ہو گئیاں نا تو سیکھ جا رہے ہو سفر دے اوپر جا رہے جنا آکھن لگے ہوتی ہے یتیمہ دے حالے میں یہ حسین ابن علی دی بین سیدہ زینب سلام اللہ علیہ دوڑ کے آئیاں نے نا اپنے ویر نو تیار کیتا ہے نا سیدہ زینب کی آمدیاں نے آدیاں حسین وہ میرے ویر آخری بار اپنی بین دنال پیار کر لے وہ ویرہ جدائیاں پین والیاں پینا بائیاں دے اندر اللہ پینا بائیاں دیا جدائیاں نہ پا دیں ادھر زینب کولو سبق لے لو جدائی دا آدھیوں ویر حسین میرے نال جدائی پین والی ہے اب میرے سینے نال سینہ لانا جس ویلے حسین ابن علی نے سیدہ سا زینب دے سینے نال سینہ لایا ہے اکھ لگے نے وہ میری بین آخری وار ملنے میرا امتحان شروع ہے نا میرے جان تو بعد اہل بیت دے گھر والے دا تو ہاڑا امتحان شروع ہونا ہے اور میری بہن زینب پریشان نہ ہوئی اللہ تینوں جزا دے گا میرے تو بعد اس قافلے دی قیادت کرنی ہے انہا جملہ بولے سیدہ زینب اگے بڑیاں نے حسین دی گردن دی اندر ہاتھ ڈال لیا آکن لگے حسین ویر وہ بہن تا مر جائے گی اپنے ویر دے جدائی دو حسین کی آمدے نے حسین پریشان نہ ہوئی نا کہتے اے نہ یزید فوج کہہ دے ابن زیاد دی فوج کہہ دے حسین میدان دے اندر نہیں آیا حسین نکلے نے اپنے سوارے دے اوپر سوار ہو کے باہر نکلے نے جس ویلے للکارا ماریا او ابن زیاد دے سپائیو نبی دا نواسا آگیا جنا جنت دا شہزاد آیا یہ فاطمہ دا لال آیا حسین ابن علی آمدنے ابن زیاد
کوئی کافر نہیں ہے، کلمہ پڑھنے والا ہے، سارے نبی دی امت نے حسین نو شہید کیتا ہے، کافر نہیں جڑے کلمے دا انکار کرتے، کلمہ پڑھنے والے، نبی دا نام لین والے، نبی دا ذکر کرنے والے نے آل نو ختم کیتا ہے۔ تے حسین ابن علی نکلے میدان دے اندر، ابن زیاد دے سپاہیاں نو مارنا شروع کیتا، جس ویلے حملہ کیتا ہے کئی سپاہی ابن زیاد دے مارے گئے، ابن زیاد دی طرفوں اعلان ہویا آکے حسین دا کیرا پالو، حسین نو چاروں طرف گر لیا، سارے نے یکم مشت جڑے تیر برسائے، نیزے برسائے نے، جس ویلے تیر تے نیزے برسائے نے، حسین ابن علی اپنی سواری تو تھلے گرے نے، اس ظالموں نبی دیال دینال دشمنی رکھن والے ہو، نبی نے فرمایا او میرے صحابہ، او مدینے والے ہو، یا اہل المدینہ تے، او مدینے والے ہو، ایک گلی یاد رکھیا جنہیں میری آل دینال دشمنی کہتے، انہیں محمد نہ دشمنی رکھے، انہیں نبی دینال جنگ لڑی نا، انہیں گل کم دے گئے نے تے حسین ابن علی آندے نے، او ظالم میں شہید دون واسطے آیا ہے، میں اقتدار سمالن دے واسطے نہیں آیا، جس ویلے تیران تے بارشاہ ہو گئیاں نے نا، حسین ابن علی سجدے دے اندر پہ گئے نے، اور راجہ جنگ والیا یہ دردناک واقعہ میرے حسین دا، کربلائے حسین دے اندر حسین زمین تے سجدہ ریز ہو گئے، ادھرو شمرایا انہیں نے جڑا چورا نکالیا خنجر دا بار گیتا ہے، حسین دی کمر دے اوپر ایسرا گوڑا را کے حسین دیاں ظلمانو پکڑ کے گلے تے خنجر چلایا انہا للہ و انہا الیہ راجعون۔ حسین ابن علی اللہ نو پیارے ہو گئے نا، اے سواریاں دوڑ دیاں پھر دیاں کربلا دے اندر، ابن زیاد دے زبائے اے جڑا حسین دی لاش نو رون دے پھر دینے نا، ابن زیاد اللہ تیرے اوپر لعنت کرے نا، نبی دیال دے لاش نو رولن والے ہو، حسین دا گلا علیدہ کر دیتا ہے نا، تے اندر سیدہ زینب کی فرماندیاں نے آندیاں نے، او میرے شہر بانو، او میری پاپی، انج لگتا ہے خاموشی ہو گئی ہے نا، ہن آواز دا تلواراں دی آ رہی ہے، خاموشی چھا گئی ہے نا، سیدہ زینب دوڑ کے باہر نکلیاں نے، پھر ویکھ دیاں پئیاں نے حسین شہید ہو گئے نے، گردن اتری ہوئی ہے نا، ابن زیاد دی فوج نے ان جڑا سر مبارک حسین دا نیزے دے اوپر لجڑا رکھیا ہویا، اس طرح اوپر کیتا ہویا ہے، زینب دیاں چیخاں، او زینب دے بین جڑے نے، تے زینب کی آمدیاں نے، اللہ انہا دا بیڑا گر کر دے، میرے ویر دا گلا اتارے، انہا ظلم ساڑے نال کیتا، جیسے لے وہ زینب اندر دوڑیاں نے، اپنی پرجائی دے سینے نال لایا، سینے نال لکے آندیاں نے پاپے تو بیوہ ہو گئی ہیں، میرا ویر چڑا چلا گیا ہے نا، علی دی کھیتی یہ کٹ گئی ہے نا، اور زینب علی دی بچڑ گئی ہے، حسین تو زینب پین بھی بچڑ گئی ہے نا، اندر آپس دے اندر خیمیاں دے اندر بیٹھے نے، سیدہ سوکینہ کی آمدیاں نے پھوپھو زینب میرا بابا نہیں آیا، لوکاں دے بابے چلے آ رہے نے، لیکن میرا بابا کئیاں کینٹیاں تو نہیں آیا، سیدہ زینب نے سینے نہ لایا، فرمایا میرے پتے جے سکینہ تو یتیم ہو گئی ہے نا، یتیم ہو گئی ہے نا، دن جنہ دے مر گئے جنہ دے ماں پیو یتیم ہو جاندے نے، سیدہ سکینہ نو دلاسا دیتا سیدہ زینب نے، فرمایا میرے پتے جے صبر کرین، میرے اوپر ازمائش آ گئی نا، اے حسین
ابن علی دا لاشا پیا ہویا اے ٹکڑے ٹکڑے کیتی جا رہے نے شام ہوگی خیمیاں دے اندر جنہوں لوگ شام غریب آگ دینے ہر مسلک نے اپنا اپنا نام رکھیا کوئی لوگاں دے شام غریب میں آکنا ہے مصیبت دا ٹائم آ گیا ہے نا حسین بھی شہید ہو گئے نے سارا خاندان شہید ہو گیا لے بیدہ سیدہ زینب دیوائی نے ایک خیمیاں دے اندر داخل ہون لگ پہ زبائے سیدہ سکینہ جڑیاں نے حسین دی چھوٹی جی لگتے جگر ایک دروازے دے اندر کڑی ہو گئی ہے آندھیو سپائیو پچھے ہٹ جاؤ نا اندر اہل بیت نے نا اندر سید زادیاں نے پیشاں ہٹ جاؤ نا ایک باغی نے حملہ کیتا سیدہ سکینہ تے حسین دی 6 مہینے دی بیٹی تے اے تکا مارے آئی نا سیدہ سکینہ رڑ دیاں دروجیاں نے سکینہ رو پیاں نے زینب نے اٹھایا نا آندھیوں میرے پتے جے کھڑی تاؤن سیدہ سکینہ دو ہوئی سوال آندھی پھپو جے یتیم کنوں کہندے نے سیدہ زینب دیاں چیخاں نکلیاں فرمایا میرے پتے جے یتیم انوں کہندے نے جنہاں نو تکے پہننا آج تو آندھی سیدہ سکینہ رو کے آمنی ہے آندھی پھپو جان میں تا یتیم ہو گئی ہیں میں لٹی گئی ہیں نا میرا بابا ہن مڑ کے نہیں آئے گا انی گل گیتی ہیں نا انہ دے خیمے اجاڑنے اکھاڑنے اے ابن زیاد دی فوج نے اے خیمے اتارنے شروع کیتے سیدہ زینب فرمانیاں نے او باغیو ساڑا سامان بھی لٹ لیا جے او میرے ویر بھی قربان ہو گئے میرے پتیجے تے پانجے بھی قربان ہو گئے نے ساڑا سامان بھی لے لیا جے نا کسے نے واپس سامان نیجے کیتا جس ویلے شہزادیاں نو گرفتار کر لیا اس قافلے دے اندر جڑائی نا حسین ابن علی دا لگتے جگر امام زین العابدین جندے تو سید چلے نے اگر زین العابدین نہ بچدا سید دا نام و نشان نہ ملدا تے ہم دے سید زینب سیدنا امام زین العابدین جنہوں لوگ سجاد بھی آکھ دے امام زین العابدین آدھے نے آدھی پہنا میں مقابلہ کرانگا تے اگے کی بین آمنی ہے آدھی ویران تو تنہا رہ گیا ہے اے جڑا تو ساڑے نال رویں گا اے ویران دے نال پہنا چنگیاں لگ دیاں نے ویر پہنا دے نال چنگے لگ دے نے اے تنہا اللہ کسے نوی نہ بنائے نا اے نہیں گل کی تھی تے سیدہ زینب نو ہاتھ کڑیاں لگا لیاں نے نا ابن زیاد سپائیاں نے حواریاں نے جڑائی نا اے جڑائی امام زین العابدین نو بیڑیاں پہنا دیتیاں گلے دے اندر سنگل ڈال دیتے ہاتھ کڑیاں لگا دیتیاں نے تے زین العابدین دے او ظالم میرے بابا دے نال ظلم کیتا جنا میں تا بیمار چھوٹی جی عمر دا بچائیں اللہ قیامت والے دن بدلا لائے گا ادھر امام زین العابدین نے ایسنا سنگل ایک سپائی نے کھچائیں زین العابدین نے سر نوٹایا اکن لگے اسی یزید دے سامنے اپنا سر نہیں کوئی جڑے جھکاواں گے سر جھکے گا اپنے مولا دے دربار دے اندر ایک قافلہ گرفتار ہو گیا سیدہ زینب نو لے کے جا رہے ہیں باغیے ابن زیاد دے زبائے جس ویلے حسین دے لاشے دے کولو گزرن لگیاں سیدہ سکینہ دی نگاہ پہ گئے اکن لگے پھپو جان او میرے بابا لیٹے نے مینو ایک واری ویک لین دینا ایک باغیاں نے زور دنال کے چیا اے آندے نے نہیں زینب تو اپنے ویرنو اندہ لاشا بھی ویکن دینا زینب ہم دیو یزیدیو اے میرا ویر جنا اے جنت دا شہزادہ جے اے
او بندہ جنا جنوں نبی بوسا دندے تے لیندے زمنا نبیاں دی ظلماں دے اندر ہاتھ ڈالن والا نبی دی کمر دے اوپر بیٹھن والا نبی دے کندیاں دے اوپر سواری کرن والا اینو ویکھن دی بھی اجازت نہیں دیتی نا سیدہ زینب کولوں گزریاں اپنے ویر دے مڑ کے ویکھ دیاں نے آندیاں نے واہ محمد واہ محمد ہائے ویرا تیری پین گرفتار ہو گئی ہے تیری پین تینوں ایتھے چھڑ کے جا رہی ہے یزیدیاں نے لاشا بھی اٹھام دے اجازت نہ دیتے ایک کوفے دے اندر گل لمبی نہ ہو جائے نا جس ویلے کوفے دے اندر ایک پہنچیا قافلہ ابن زیاد دے دربار دے اندر حسین دا سر پیش کیتا گیا ایک ٹرے دے اندر تھالی دے اندر یا پرات دے اندر رات کے تے ابن زیاد دے دربار دے اندر پیش کیتا گیا ہے سر مبارک حسین ابن علی دا جس ویلے حسین ابن علی دا سر مبارک پیش کیتا گیا ابن زیاد ظالم نے حسین دے ہوٹاں دے اوپر اس طرح چھڑی ماری ہے نا اے نک دے اوپر چھڑی مار دائے نا آندہ حسین تم مر گیا ہے مٹ گیا ہے نا سیدہ زینب فرماندیاں نے آندیاں نے وہ ابن زیاد نام ماری میرے ویرنو نام ماری میرے ویرنو اے پہنا دے کلیجہ پھٹ جائے گا نا یتیم بچی روئے گی نا اس ابن زیاد نے ہونٹا دے چھڑی مارے تے سیدہ رو کے آندیاں نے ابن زیاد اللہ تیرنا حشر برا کرے گا نا انہا ہوتا نو نبی چمن والا پیار کرن والا اینا تو چھڑی مار دے اس دربار دے اندر ایک نبی دا صحابے حضرت زید بن ارقم یاد رکھ رہا حضرت زید بن ارقم بوڑا صحابی ہے نا اے دربار دے اندر کھڑا ہے ابن زیاد نے ہونٹا تے چھڑی مارے تے زید بن ارقم کیاں دے نبی دا صحابے آندے ہو ابن زیاد اللہ تیرے تے لعنت کرے اور نبی دے شہزادے تے ہونٹا تے مارن والے انہیں آکیا کہ ابن زیاد نے جواب دیتا آندہ تو نبی دا صحابی ضرور ہیں او بوڑے دی وجہ دنال تینوں چھڑن لگ گیا ورنہ تینوں اسی قتل کر دینا دے زید بن ارقم آکھدا 1:30 بجے ختم کرا گا حضرت زید بن ارقم آمدنے وہ لوگوں نبی دے نواسے نال ایک پیار محبت دی بجائے ہونٹا تے چھڑیاں مارن والے ہو قیامت والے دن میں گواہی دیاں گا اللہ ابن زیاد تے اوپر لعنت کرے زید بن ارقم کہہ رہے نبی دا صحابی لعنت کر رہا تے اللہ رب العالمین فرماندے نے اے میرے نبی انہاں دے اوپر میں بھی لعنت ہے اور تو بھی لعنت اللہ تے فرشتے بھی لعنت کر دے نبی دی آل دے نال دشمنی کرنے والے تے فرشتے دی بھی لعنت رب دی بھی لعنت نبی لعنت کہے آنا کربلا دے اندر داخل ہویا قبر کربلا تو پار قافلہ نکلے آئے کوفہ دے میدان دے اندر لوگ چتا دے چڑھ کے کھجوراں سٹ دینے نا ایک قافلہ بکھا ترے آیا نا سیدہ زینب نے چھت والوے کیا اور اوپر عورتاں تے لوگ کھڑے نے اس طرح کھجوراں سٹ دے پہنے تے سیدہ زینب آمدیاں نے او اسی سید زادیاں ہیں صدقے دا مال جائز نہیں اسی تا دین والیاں دے وچوں ہیں لین نالیاں دے وچوں نہیں ایک کھجوراں ساریاں واپس جا رہیاں نے نا ایک کوفے دے اندر گرفتار ہو کے قافلہ بیٹھا آمتے نو کوفے تو اگے لے جوانا دمشق تے لے چلانا دمشق تو مدینے دے اندر پہنچ کے تے اختتام کر دیا قافلہ چلیا تو ان مدینے دی طرف روالا ابن زیاد دی فوج نے کیا حالات خراب ہو رہے نے لوگ میدان دے اندر آ جانگے ابن زیاد نے قافلہ جڑائنا یزید دے دربار دی طرف روانہ کیتا حسین ابن علی دا سر نیزے دے اوپر ٹنگیا ہویا سیدہ زینب بار بار اپنے ویر دے والوے
ویک دیاں نے آدیاں ویرا پہنا دا سایہ بنوا لیا تیری بہن نو اج قیدن بنایا ہے فاطمہ دے بیٹی نو قیدی بنایا نا اے جس ویلے دمشق نو قافلہ جا رہا رستے دے اندر قافلہ رکیا ہے نا ابن زیاد دے فوج دا پانی جڑا ختم ہو گیا ہے نا پانی ختم ہو گیا انہوں نے اعلان کیتا ہے کہ پانی ڈھونڈ کے لایا جائے قافلہ پیاسا ہے ابن زیاد دی فوج جائے پانی ڈھونڈ کے لائے جس ویلے پانی لے کے آئے سیدہ زینب فرما دیا ایک قافلہ رکیا پھر آگے چلے گیا ایتھے سیدہ سکینہ سوئے اور اکیلے نو چھڑے پھر روانہ ہوئے ہن جس ویلے دمشق دا چوک آ گیا جس ویلے یزید دے دربار دے اندر آخری گلہ کر رہا ہے یزید دے دربار دے اندر قافلہ پہنچا تو پہلے رستے دے اندر ایک چوک دے اندر اے جڑے باغی یزید دی فوج نے انہاں نے موسیقی دا جڑا شور کیتا ہے نعت گانا جڑا گایا اس واسطے گایا کہ اہل بیت دا قافلہ لوکاں نو نہیں دسیا اے نبی دا نواسا لوکاں نو یہ دسیا اے او لوگ نے جڑے باغی نے دہشت گرد نے یزید دے ہاتھ دے اوپر ہاتھ رکھ کے بیت دا انکار کرنے والے تاکہ نصیحت پکڑ جو یزید دے خلاف نہیں چلنا جس ویلے دمشق دے چوک دے اندر پہنچیاں لوگ چھتاں دے اوپر چڑھ پینے کوئی بندہ دہشت گرد پھڑیا جائے کوئی اشتہاری پڑھیا دنیا کٹھی ہو جاندی پتہ نہیں کی ہو گیا تے جس ویلے سیدہ زینب گرفتار نے اور انہاں دا قافلہ گرفتاری دی حالت دے اندر سامنے ایک مقام تو بی بی چڑھے چھت دے اوپر چڑھ کے ویکھیا قافلے دا برا حال ہے سید زادیاں رلیاں نے منہ دے اوپر مٹی ہے کپڑے گندے نے اس عورت نو ترس آ گیا ترس آیا تے کی آکھدی ہے آکھدی ہے کہ وہ میری بہن قیدن تو اگر تینو کسی چیز دی ضرورت ہوئے تے مینو دسنا میں تینو چیز مہیا کرا تے آکھن لگی میں قیدن ہاں میں تیرے کولو کی منگ سکنی ہاں میرا خاندان بڑا اچھا ہے اس نے آکھیا کہ پانی پلا دیو سیدہ زینب نے پانی دی گل کی تھی عورت نے پانی پہنچایا پھر کھجورا پہنچائیاں جو کچھ خدمت کر سکتے خدمت کہتے تے جان لگی عورت کی آکھدی آندھی ہے تو قیدن ہے اور مینو اے دسنا میرے واسطے ایک دعا کر دیں گی تے سیدہ زینب فرما دیا ہاں اماں جان میں دعا کر دیاں گی کس واسطے دعا آکھ لگی میں اس واسطے آکھیا میں ایک کار دے اندر مدینہ منورہ دے اندر رہندے سے اس اماں نو نہیں پتا یہی زینب ہے اس اماں نو نہیں پتا یہی نبی دا نواسا حسین ہے جندہ سر نیزے دے اوپر ہے تے اماں جان آندیاں میں مدینے دے ایک گھر دے اندر رہی ہیں خادمہ بن کے رہی ہیں نا سیدہ زینب پوچھ دیا ماں جی مدینے دے اندر خادمہ بن کے کس دے خادمہ آکھن لگی میں فاطمہ تو زہرہ دی خادمہ رہی ہے نوکر رہی ہے خدمت کرنے والی رہی ہے تے انہیں میں نو ایک جان لگیا جدو میں فارغ ہوئی اس کر دے اندروں میں نو سیدہ فاطمہ نے ایک وصیت کیتی ہے آکھ دی جدو کو قیدن ملے قیدی ملے ان کو لو دعا کرائیں اللہ قیدیاں دی دعا نو قبول کرتا ہے دعا کرائی میں نو فاطمہ تو زہرہ نے وصیت کیتی ہے میں اس واسطے آکھیا تے سیدہ زینب دی آنکھاں دے اندروں آنسو آئے آکھن لگی میں جان پریشان ہو میں دعا کرنی ہے آکھن لگے وجہ کی ہے تعارف تا کرا کون فاطمہ آکھن لگی مائی ان دے گھر دے اندر ایک بیٹی زینب سی اور ان دا ایک بیٹا حسن تے ایک حسین سی حسن میں نو پتہ لگ گیا ہے فوت ہو گیا شہید ہو گیا ان پتہ نہیں زینب دا کی حال ہوئے گا حسین دا کی حال ہوئے گا انہا اس بی بی نے نام لیا تے سیدہ دیاں چیخاں نکل گئیاں نے آدھیاں نے اماں جان میں او زینب جنوں پیار کر دی رہی ہیں ماں جی تے پیران دے تلے زمین نکل گئی ہے نا پیر تک ویکھیا آکھیا تو سید زادی ہیں اوہی زینب ہے آکھن لگی تیرا ویر حسین ایک زینہ تے سیدہ اشارہ کر کے آدھیاں نے اماں جان نیزے دے اوپر تیان مارو میرے ویر حسین دانا اماں دی پیران تلے زمین نکل گئے آدھی
دیو ظالم سید زادیاں دے نال اے حال کیتا جنا انہیں تکلیف ہوئی دربار یزید دے اندر پیش ہو گیا یزید نے آکے آئینا اس دربار دے اندر لونڈیاں پیش ہو گیا کنیزاں پیش ہو گیا نینا ایک وچو با شامی بندہ آیا نا آکھ لگا یزید ایک کنیز فاطمہ اے حسین دی بیٹی ہے فاطمہ آکھ لگی ایک کنیز مینو دے دے تے سیدہ سکینہ تے فاطمہ حسین دیاں لگتے جگر نور نظر دوویں جا کے اپنے پھپی دے سینے نہ لگیا پھپی جان ساڑھا والد حسین شہید ہویا سانو انہوں نے کنیزہ بنایا لونڈیاں سمجھیا تے حسین ابن علی دی لگتے جگر آدے او یزید تیرے دربار دے اندر سید زادی موجود ہے جس ویلے او شامی نو پتا چلیا کہتا حسین دی لگتے جگرے شامی کی بولتا ہے آندھا یزید اللہ تینو غرق کرے تیرا بیڑا غرق کر دے تو سید زادیاں دے نالے حال کیتا ہے یزید نے حکم دیتا ہے اس شامی نو بھی سارو اڑا دیتا ہے قتل کر دیتا ہے انو جدو انو قتل کر دیتا ہے شامی نو یزید نے قتل کراتا ہے رش زیادہ ہو گیا بھی ذرا کھل جو جس ویلے شامی نو بھی قتل کراتا اے یزید دے دربار تو نکلے آخری گلہ ٹائم ہو گیا جس ویلے یزید دے دربار دے اندروں فارغ ہوئے نے تے جس ویلے مدینے قافلہ روانہ ہون لگائے قافلہ روانہ ہو رہا اے مدینے دے اندر قافلہ جان لگائے نا مدینے دی حدود دے قریب قریب ہے مدینے دی حدود دے قریب قریب ہے مدینے دے اندر سیدہ زینب نے ایک پیغام بیج دیتا ہے اس واسطے پیغام بیجیا انہوں نے کہہ دیو حسین دی بہن زینب آ رہی ہے حسین دی بیٹی سکینہ آ رہے حسین دا بیٹا بیمار زین العابدین آ رہا تے مدینے دی اندروں دوروں نکلے نا ایک قافلہ مدینے دی سرزمین دے اوپر آکے ٹھہرے آئینا تے اندروں مدینے والے کی آندے نے اہلن و سہلن مرحبا مرحبا خوش آمدید الفاظ بولے نے سیدہ زینب کی فرماندیاں نے آندیاں مدینے والے میرا حسین گیا سار مبارک جڑا حسین دا جسم جڑا جتے بھی دفن ہے سار حسین دا مدینہ منورہ دے اندر جنت البقیع دے اندر اور فاطمہ اپنی امہ دے قدمہ دے اندر دفن ہے تے حسین ابن علی دا سار مبارک سیدہ زینب غاندیاں نے او مدینے والے نبی دی امت نے ایڈا ظلم کیتا ہے نا حسین دی گردن اتاری ہے نا حسین دے وال خون دے نال پرے ہوئے میں قربان جاوا مدینے دے اندر قافلہ گیا جس ویلے سیدہ زینب نے نبی پاک دے روزے دے اوپر حاضر ہو کے آندیاں نے سونیاں او میرے نانا جان اے بچی سکینہ آندی دادا جان حسین نہیں آیا حسین نہیں آیا نا اسی اندہ سلام لے کے توڑے کو لائے نا اے سلام قبول کر لونا اے رات خواب آیا نا لوگ آکھتے ہیں حدیث دے اندروں قرآن دے اندروں واقعہ کربلا پیش کرو تاریخی واقعہ ہے حسین ابن علی دا واقعہ تے اعتراض کرنے والے ہو عمر فاروق دا بھی واقعہ نبی دی وفات تو بعد ہویا عثمان ذوالنورین دی شہادت بھی بعد دے اندر ہوئی اور صحابہ دیا شہادتہ بعد دے اندر ہویا اے بھی ایک تاریخ دا حصہ ہے لیکن حسین دے غم دے اندر نبی پاک نے رونا دونا جڑا ہے انہوں بھی ثواب دی نیت دے نالا کیا ہن حوالہ میرے کو لو سن دے جالا تے مشکا شریف دا حوالہ اینا حضرت ابن عباس رضی اللہ تعالی آخری کا حدیث ہے ابن عباس رضی اللہ تعالیٰ فرماتے نے دوپہر دا ٹائم زور دا مینو خواب آیا نا میں دوپہر ویلے
ویلے آرام کردہ بیازا مینو دوپہر ویلے خواب آیا ہے نبی پاک کربلا دے اندر مشکات دے اندر احمد دے اندر بہکی دے اندر اے حوالہ موجود ہے جڑا سنا رہا کہ ابن عباس فرماندے نے میں خواب دے اندر نبی نو خون والا ویکیا حضور دے وال بکھرے ہوئے نے حضور دے چہرے دے اوپر مٹی بڑی پئی ہوئے نا ہاتھ بھی خون آلود نا نبی دے ہاتھ دے اندر ایک شیشہ ہے تھالی نمائنا حضور کربلا دے اندروں خون اٹھا کے اس طرح رکھی جا رہے نے حضرت ابن عباس فرما دنے محبوبہ آج اپنی حالت بنائی ہے فرمائے ابن عباس میرا حسین کربلا دے اندر شہید ہو گیا ہے میں صبح تو لے کے شام تک انہاں دا خون اکٹھا کردا رہا ہے نا اندا راوی ابن عباس نا اور مشکات شریف دا حوالہ دے دیا جامع مشکات دے اندر حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے مرات ستی ہوئی ہیں ایک نبی دے بیٹے ابراہیم جڑا ان دی دائی ان دا نام بھی ام سلمہ نا ایک کہندی میں نبی دی بیوی دے گھر دے اندر داخل ہوئی ہیں سیدہ ام سلمہ روندیاں کرلاندیاں نے میں کہ اماں جان کی میں رو رہی ہوں سیدہ ام سلمہ فرماندیاں نے آندیاں نے میں رات ستی ہوئی ہیں میری اکھ لگ گئی ہے نا میں نو خواب دے اندر میرا شور محمد ملے نے صلی اللہ علیہ وسلم میں روندی اس واسطے ہیں کہ میرے شور نبی دائے آلینا ہاتھ بھی خون دنال بھرے ہوئے نے وال مٹی دنالے نا کپڑے بھی خون آلو دینا میں پوچھ دی پہیے محبوبہ ہاتھوں خون دنال رنگے ہوئے نے آتن لگے میں سلمہ میرا نوازا میرا ایک پول جڑائنا علی دی کھیتی اجڑ گئی ہے اور زینب جڑی میری حسین تو بچڑ گئی ہے نبی انہا روئے نے ام سلمہ فرماندیاں میں کیا سونیا صبر کرو نا حضور فرماندے نے میں ہر گل دے اوپر صبر کر سکنا ہے لیکن میں نے حسین دی شہادت دے اوپر میں بے صبرہ ہو گیا ہے نا میرے اختیار دے اندر نہیں رہا ہے نا ام سلمہ فرماندیاں حضور نے اندے دشمنانوں بددعا دیتی ہے نا ام سلمہ فرماندیاں نے حضور نے شہادت تو بعد انہا غمایا لوگ آکن کے شہادت کربلا چو ہون ہوئی حضور کے میں روئے تے ام سلمہ نبی دی بیوی آندی ہے نا میں نو رات خواب دے اندر ملے نے میں جا کے دوڑ کے گئی ہے اے ام سلمہ جنہوں حضور نے کربلا دی مٹی شیشی دے اندر پا کے دیتے تے ام سلمہ فرمان دیا میں دوڑ کے گئی ہے اس شیشی نوے کے آئی نا جڑی مٹی سی وہ خون بن گئی ہے ام سلمہ دیا آوازاں بلند ہو گئی نے آندیاں نے ابن زیاد و کوفے والے ہو نانے ساڑے دے کل میرے شور دے دربار دے اندر کی جواب دے ہوگے نا اے شہید زندہ ہوندے مردہ نہیں ہوندے آندے لا تقولو لمن یقتلو فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون حسین دا سر مبارک جنت البقیع دے اندر دفن ہویا اپنی ماں دے پہلو دے اندر قدمہ دے اندر اللہ کو لو دعا کریے اللہ میرا سنانا تو ہاڈا سننا قبول و منظور فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علیہ وسلم